حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم عن عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رأیت فی المنام نبی پاک نے فرمایا حضور فرماندے نے فرمایا میں ایک رات ستا ہاں خواب دے اندر میں وینا کیا نبی پاک فرماندے نے میں خواب دے اندر وینا میں ایک کنویں دے اندروں ایک ڈھول دے نال پانی پیا کرنا اے بخاری شریف دی روایت صحیح روایت توجہ کرنا ذرا نبی پاک فرماندے نے فرمایا میں پانی کڈنا پیا ڈھول دے نال کڈنا پیا لوگوں دے تو سیراب پہ ہوندے نے لوگوں دے تو فائدہ پہ اٹھا دینے لوگ پانی پہ پیندے نے فرمایا میرے بعد او ڈھول حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پکڑ لیا ہے حضرت ابو بکر صدیق اس ڈھول نال پانی کڈن لگ پئے اس کنویں دے اندروں پانی پہ کڈ دینے لوگ سیراب ہو رہے ہیں نبی پاک فرماندے نے فرمایا ابو بکر نے ایک یا دو دفعہ پانی کڈیا ہے اس تو بعد حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب عمر فاروق نے اس ڈھول نو پکڑ لیا ہے اس رسی نو پکڑ لیا ہے اس کنویں تے آ گئے حضرت جناب عمر فاروق نے اس دے نال جناب ڈھول دے نال پانی کڈنا شروع کر دیتا ہے نبی پاک فرماندے نے فرمایا میرا عمر پانی کڈدا جا رہا ہے عمر پانی نکالدا جا رہا ہے لوگ سیراب ہوندے نے پے لوگ آپ بھی پانی پیندے نے پے اپنے جانوراں نوں بھی پانی پلا رہے نے حضرت عمر فرماندے نے فرمایا ایڈی شجاعت دے نال ایڈی جرت دے نال ایڈی بہادری دے نال ایڈی دلیری دے نال ایڈے خلوص دے نال عمر جناب پانی پیا نکال دے نبی پاک فرماندے نے فرمایا ایڈی جرت نال پانی کڈ دیاں میں کسے جوان نوں نہیں ویکھیا ایڈی بہادری نال اے جناب لوکاں دی خدمت کر دیاں میں کسے جوان نوں نہیں ویکھیا حدیث شریف دے اندر مفسرین نے اکبری دا لفظ بولیا ہے اللہ اللہ فرمایا ایڈا جری تے بہادر حضرت عمر نو نبی پاک نے بولیا ہے اللہ اللہ دھیان کرنا ذرا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے نبی پاک نے خواب دی تعبیر کی تھی توجہ کرنا ذرا فضائل عمر سنن والے لاہوریو ذرا دھیان کر دے جانا میرے آقا فرماندے نے فرمایا میرے بعد خلافت دی بھاگ دوڑ میرا ابو بکر سنبھال لے گا حضرت ابو بکر صدیق نے غالباً تقریباً 2 سال خلافت کی دیئے حضرت صدیق اکبر دے بعد حضرت عمر فاروق نے جناب خلافت دی بھاگ دوڑ سنبھال لئی اللہ حضرت عمر فاروق نے تقریباً 10 سال اور کچھ مہینے تے کچھ دن غالباً 10 سال 6 مہینے تے 4 دن حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے دور خلافت آپ دا گزرے ہے اور جام دے لاہوریو اسلام دی تاریخ دی اندر اے میرا عمر او دلیر حکمران آیا ہے اور او بہادر اور او جری حکمران آیا ہے اور میرے عمر دے دور دے اندر جناب والا انصاف دا ایسا نظام قائم ہویا ہے اور اسلام نے ایسیاں ترقیاں کیتیاں نے اسلام نے ایسیاں منزلاں طے کیتیاں نے اسلام دا ایسی تبلیغ دا مشن تے منہج دا مشن پہنچایا گیا ہے شاید کسی اور حضرت عمر دے بعد شاید کسی اور دے دور دے اندر انیاں جناب والا ترقیاں کیتیاں گئیاں ہون اور جان دے ہو میرا عمر ایڈا جرت والا ایڈا سادہ بھی تیٹیاں بہادریاں والا اے میرا عمر پیارا عمر ہے حضرت عمر دے نام تو کیسرو کسرا دے جناب محلات دے اندر
لرزہ تاری ہو جایا کرتا سی اے میرا عمر کون عمر ہے توجہ کرنا ذرا اور قرآن دا کاری عمر ہے حدیثاں دا حافظ عمر ہے حدیثاں نو روایت کرن والا عمر ہے اور میرے پیغمبر دی طرف حکمت لین والا عمر ہے اور جناب والا دنائیاں حاصل کرن والا عمر ہے رحمان دی طرف الہامی گلہ کرن والا میرا عمر ہے اے کون عمر ہے جان دے ہو توجہ کرنا ذرا غور کرتے جانا اے کون عمر ہے اور میں تے پچھلے خطبہ جمعہ دے اندر بھی یہ بات دسی ہے آج جناب والا سیزن 2 آج دا جناب پارٹ 2 جمعہ دھیان کرنا ذرا غور کرتے جانا حصہ 2 میں حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ کدے کدے ایسا بھی تے وقت آ جایا کرتا سی اور نبی پاک اپنے صحابہ گولوں اپنے جناب والا دیوانیاں پروانیاں گولوں کئیاں مسائل دے اندر رائے لیا کرتے سن اور عمر میرے نبی پاک نو رائے دیا کرتا سی عمر جناب والا فرشاں تے بہ کے نبی پاک نو رائے دیندا سی اللہ پاک عمر دی رائے دے مطابق عرشاں تو قرآن بنا کے نبی پاک دے نازل کر دیا کر دے سن اسی آگو سبحان اللہ حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ میرے والدے کیا جے لاہوریو اے میرا عمر ہوئے 18 فیصلے ایسے کیتے گئے نے اور جڑے میرے عمر دی رائے دے مطابق کیتے گئے نے 18 ایسے فیصلے جنہ دے اندر رائے عمر دیئے تے رائے دے مطابق قرآن آسمان تمہارے آئے اے کون میرا عمر ہے اے او عمر جدا احترام میرے ابو بکر صدیق کیتا کر دے سن اے او عمر ہے اور جدا احترام تمام صحابہ کیتا کر دے سن اے او عمر ہے جنہ دا احترام حضرت عثمان حضرت اترے قرار کیتا کر دے سن اے عمر جنہ دا احترام اور حیاء حضرت حسن و حسین کیتا کر دے سن اے کون میرا عمر ہے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن مسعود فرمایا کر دے سن آپ دا قول ہے ذرا دھیان نہ سن لیا جے ہر مادے نے اگر کسے جگہ تے نیک لوکاں دا تذکرہ کیتا جائے اگر کسے جگہ تے نیک ہستیاں دا ذکر کیتا جائے فرمایا اونا نیک ہستیاں دا تذکرہ پیارے عمر تو شروع کیتا جائے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر دے ذکر تو تذکرہ شروع کیتا جائے اور فرمایا کر دے سن مینو اللہ دی قسم عمر ایٹیاں بصیرتاں والا سی عمر ایٹی حکمت والا سی اللہ پاک دی طرف عمر دے نال ہر ویلے ایک فرشتہ ہویا کردا سی جڑا جناب عمر نو ہر موقع تے گائیڈ کیتا کردا سی رہنمائی کیتا کردا سی حضرت عبداللہ ابن مسعود فرماتے نے فرماندے نے مینوں اللہ دی قسم عمر ہو سی جنہ تو شیطان ڈردا سی اور اینا ڈردا سی اگر کتے بدعت جناب والا خرافات اگر کتے جناب غلطی کم کران دی کوشش کردا سی حضرت عمر اگر اوتھے آ جاندے سن تے شیطان دے منہ تے تماچے وج جایا کرتے سن شیطان تباہ ہو کے اتوں رسوا ہو کے نکل جایا کردا سی حضرت عبداللہ ابن مسعود بیان کیتا کر دے سن فرمان دے نے مینوں اللہ دی قسم فرمایا عمر عمر فرمایا اگر مینوں پتہ لگ جائے کہ فلاں جانور عمر نہ محبت کردا ہے مینوں عمر نال اتنا پیار ہے کہ میں اس جانور نال بھی محبت کرن لگ جاواں او کون میرا پیارا عمر ہے او کون میرے نبی دا دلارا عمر ہے او کون میرے نبی دا وزیر عمر ہے میرے نبی دا مشیر عمر ہے اور جناب وقت امت دا محدث عمر ہے دھیان کرنا ذرا غور کر دے جانا
قرآن آمدہ فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعن سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا. اونا تھوڑا جا کے آؤ میرا عمر کون ہے؟ حضرت جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک دفعہ جناب حبیب کبریا دے کول ایک جناب یہودی تے مسلمان آ گئے. یہ جناب مسلمان آیا یہودی نو لے کے انہاں دا آپس دے اندر رولا پہ گیا ہے. یہ فیصلہ کران واسطے نبی پاک دے کول آ گئے اور میرے نبی پاک نے فیصلہ کیتا ہے. نبی پاک نے فیصلہ کیتا ہے اور عدالت نبوی ہے. میرے نبی پاک دی عدالت جان دے لاہوریو اس عدالت دی اندر نا انصافیاں نہیں کیتیاں جاندیاں. اور پاویں کوئی اپنا ہوئے اور پاویں کو بیگانہ ہوئے اور پاویں کو مسلمان ہوئے اور پاویں کو رشتہ دار ہوئے انصاف کیتا جاندہ ہے. نبی پاک نے انصاف کیتا ہے. حضور پاک نے فیصلہ کیتا تے فیصلہ نبی پاک نے یہودی دے حق دے اندر کر دیتا ہے. یہودی دے حق دے اندر فیصلہ ہو گیا تے جناب اے مسلمان جڑا ہے اے نبی پاک دے فیصلے تو ذرا ناخوش نظر آتا ہے پیا. انہیں یہودی نو نہ لیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب عمر دے جناب در دولت تے چلا گیا ہے. دروازے تے دستک دیتی ہے اس مسلمان نو ایسی کہ میں عمر دے دروازے تے جاواں گا. عمر سیڈ لے گا کیونکہ میں عمر دی جماعت دا کیونکہ میں مسلمان ہاں. عمر آخر میرے حق دے اندر فیصلہ کرے گا. حضرت اور چیک تے کرنا مسلمانوں اور لاہوری اور دھیان گل سن لیا جے. حضرت جناب فاروق اعظم انج کروں باہر نکلے انہیں ساری گل سنائی تے نال کہن لگا آندہ عمر جی میں فیصلہ کرا کے آیا ہاں. حضور پاک کھولو میں فیصلہ کرایا ہے. نبی پاک نے فیصلہ اس یہودی دے حق دے اندر کر چھڑے ہے تے میں تواڈے کولوں نظر ثانیاں کران آیا ہاں. میں فیصلے تو ذرا خوش نہیں. واہ عمر پیاریا میں تیری جرت تو صدقے جاواں. حضرت عمر بڑے حوصلے نال فرمایا ذرا رک جا ذرا ٹھہر جا. حضرت عمر اندر گئے لاہوریو اندر گئے نہ جڑے ویلے تلوار پکڑ لئیے تے باہر آئے اوندیا کہ تے تلوار نال اس مسلمان دی گردن اڑا چھڑیا. باز نے کیا حضرت عمر نے تلوار لہرا کے چند جملے کہے تے بعض نے لکھی ہے حضرت عمر نے دی گردن اتار دیتی. حضرت عمر فرماتے نے فرمایا رہندی دنیا تک عمر ایک گل کرتے نے جس بندے نو میرے آقا مکی مدنی سرکار میرے مرشد پاک دا فیصلہ منظور نہیں او دی گردن دا فیصلہ عمر دی تلوار کر دے گی. او میرا عمر ایڈیاں محبتاں والا ایڈیاں جرتاں والا. او آج میرے نبی دے فیصلے تینوں پتہ بھی ہے نے لاہوریا. او اسی اپنے آپ مسلمان کہنے ہاں سانوں پتہ بھی ہے اس کاروبار دے معاملے دے اندر اس سود دے معاملے دے اندر اس رشوت دے معاملے دے اندر اس جناب والا جھوٹ دے معاملے دے اندر اس گناہ دے معاملے دے اندر اس رشتہ داری دے معاملے دے اندر ایس خرچ کرم دے معاملے دے اندر ایس نماز تے عبادت تے صدقہ تے خیرات ہر معاملے دے اندر نبی پاک نے فیصلہ کر دیتا ہے. ایسا پھر بھی اپنی مرضی کرنے ہاں
اسی پھر بھی اپنے دل دی من او کتھوں لے آواں عمر جیسا ایمان کتھوں لے آواں او کتھوں پیدا کراں تیری اندر عمر جیسا ولولہ تیری اندر عمر جیسے جذبات کیویں پیدا کراں توجہ کرنا ذرا توجہ کرنا آسمان تو قرآن آ گیا رولے پہ گئے کہ عمر نے مسلمان دا قتل کر چھڑیا ہے قربان جاواں آسمان تو قرآن آ گیا اللہ فرماندے نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اولیاء کو سبحان اللہ اللہ دھیان کرنا ذرا غور کرتے جانا آسمان تو قرآن آیا اللہ فرماتے نے فرمایا دنیا والے ہو گل سن لو فرمایا ادو تک کوئی بندہ ایمان والا نہیں ہو سکتا اللہ نے قسم چک کے آکھی ہے فرمایا ادو تک کوئی بندہ مسلمان نہیں ہو سکتا ایمان والا نہیں ہو سکتا جدو تک دلوں جان تو میرے محمد دا فیصلہ نہ من لے میرے نبی دے احکامات نو نہ من لے وہ دار اسلام نال اس بندے دا تعلق کی ہے جڑا نبی پاک دی گل نو تسلیم نہیں کر لیندا غور کرنا ذرا دھیان کرتے جانا اے میرا عمر کون عمر ہے اوے عمر حکمت تے تنائی تے الہامی گلاں نال بڑے بڑے مسئلے حل کرنے والا میرا عمر ہے ذرا دھیان کرتے جانا غور کرتے جانا آؤ میں تنو عمر تے دور خلافت والے چلا آیا آیا آج دے حکمران بھی ہے ایک بھی حکمران ہے غور کرنا ذرا حضرت عمر دا دور خلافت ہے حضرت عمر دی عدالت دے اندر ایک دن فیصلہ آ گیا ایک خبر آ گئی کہ جان دیو لاہور والے ہو اور ذرا دل تھام کے اس گل نو سنیا دے میرے عمر نو پتہ لگا کہ او فلان نوجوان ہے وہ جوان اپنی ماں نو گالاں کڑدا ہے اپنی ماں نو جناب مندا بولدا ہے اپنی امی دا گستاخ ہے اپنی ماں دا دل دکھاندا ہے اپنی ماں نال بدتمیزیاں کردا ہے تے ہووے عمر نو چین نہیں ہوندا جدوں تک دے بندے نہ دو ہاتھ نہ کر لے حضرت عمر نو خبر مل گئی فرمایا لے آؤ اس جوان نو لے کے آؤ نا اس جوان نو میرے عمر دی عدالت دے اندر پیش کر دیتا گیا اوے جوانا بڑی زبان درازی کر کے ہوشیار سمجھنا ہے ماں دے سامنے زبان کلامیاں کر کے ماں دے سامنے اپنی جوانی دا روح دکھا کے ماں دے سامنے اپنی زبان دی چلاکی تے تیزی بکھا کے اپنے آپ نو سمجھنا ہے اس اماں نے میرا کی بگاڑ لینا ہے اور واقعی تیرا کچھ نہیں کر سکتے تو جوان ہو گیا ہے تیرا تعلیمہ کچھ نہیں کر سکتے اور ماپے بے بس ہو جاندے نے جدوں اولاداں جوان ہو جاندیاں نے اور کرنا ماں نال بدتمیزی کرنا کنی کو کرے گا اور لگ پتا جاندا ہے میں تے کا کرنا وا لاریو جدوں ماپے جان تو ٹر جاندے نے نا تے پلیاں پلیاں نو قدراں ہو جاندیاں نے اور پلیاں نو جناب ماں دا قدر محسوس ہو جاندہ ہے آئے آئے تر جناب والا میرے فاروق اعظم نے بلا لیا آج عمر بڑا آپ دیتا ہویا ہے آج جناب عدالت دے اندر لوگ بیٹھے تے حیران نے عمر آج بڑے پریشان لگ دینے پہ ادھر اس نوجوان نو لے آندہ گیا عمر جلال دے اندر ہے اور عمر غصے دے اندر ہے حضرت عمر فرماتے نے فرمایا اس نوجوان دے پیٹ دے نال ایک پانی دا مشکیزہ لے لو اس پانی دے مشکیزے نو پار لو اور پار کے دے پیٹ دے نال کس کے دے بھن دیتا جائے
پانی حکمت چیک کرے آجے حضرت عمر دے حکم دے مطابق پانی دا مشکیزہ بن دیتا گیا ہے. ادھر جناب اس نوجوان نو چھڑ دیتا گیا. فرمایا خبردار اس مشکیزے نو تو چھیڑیا. اے نوجوان چلا گیا ہے. اگلا دن ہویا تے میرے عمر دے دربار چے بھیج ہویا ہے. حضرت عمر کو معافیاں مانگدا ہے پیا. آندا ہے امیر المومنین میں آئندہ دے بعد نہیں کرانگا, میں گستاخیاں امیدیاں کی دیاں میں نو احساس ہو گیا ہے. حضرت عمر فرماندے نے اپنے خادم نو حکم دیتا, فرمایا ہے تے مسکیزے چوں پانی ذرا ادھا کر دیو, پانی کٹ کر دیو. پانی کٹ کر دیتا گیا, ادھا پانی رہ گیا. اے جوان حضرت عمر فرماندے نے جا نکل جا, چلا جا. اے جوان چلا گیا ہے. اگلا دن ہویا تے بڑھی جی مائیں انہوں انہا لے کے ٹریا ہوندہ ہے پیا. میرے عمر دی تے جان ہے. عمر وڈیریاں دا بڑا احترام کرنے والا ہے. عمر وڈیریاں دا بڑا احترام تے حیا کرنے والا ہے. اوہ نوجوانوں انہاں بزرگاں دا حیا کریا کرو, انہاں بزرگاں دا احترام کریا کرو. رب بڑی عزت دیندہ جے, اور رب لوکاں دے دلاں دے بدلے پڑی عزت تے محبت پاندا جنہاں دا حیا کریا کر. او بزرگ او بزرگ اپنا ہوے بیگانہ ہوے انہاں دی خدمت کریا کر. او میرے عمر دی طرح میرے صدیق دی طرح میں ثابت کر سکنا انہاں دی خدمت کریا کر. رب تاں وی بڑیاں بنائیاں عطا کردا ہے. ادھر جناب والا حضرت عمر دی عدالت دے اندر آج نوجوان ویت بنی کھڑا ہے. ادھر جناب والا یہ اماں میاں جو سفارشی بن کے آئی ہے. امیر المومنین میرا پتر ہے, انہوں احساس ہو گیا ہے میرے پتر تو درگزر کر دیو, انہوں معاف کر دیو, میں اپنے پتر نو معاف کر چلے آئے. حضرت عمر فرماتے نو میرے سپاہیو اس نوجوان دا مشکیزہ لا دیتا جائے. اور لوگوں مشکیزہ لات گیا ہے. اور میرے عمر نے حکمت پر الفاظ کہے. حضرت عمر فرماندے نے فرمایا ہوئے جوانا پتہ کے زمان تو گالاں کڑیاں نے, اور پتہ کے زمان دے سامنے تو زبان چوں اوفتی ہوئے تے گالی گلوچ کیتا ہے. حضرت عمر فرماندے نے فرمایا اس تیری ماں نے تینوں 9 مہینے پیٹ سے اٹھایا تے کدیے نے اپنی زبان چو اوے اوف نہیں سی کیتا, بلکہ محبت نہ تینوں اٹھا کے مشقتاں برداشت کر دی سی, محبت نال تیرے دنیا جیون دا انتظار کر دی سی. آج تو ایک دن بھی پانی دا مشکیزہ بن کے کڑ نہیں سکیا, اس تیری ماں نے 9 مہینے تینوں اٹھایا ہے. حضرت عمر فرماتے نے فرمایا پھر موت دے برابر تکلیف ہویا کر دیئے جدو ماں اپنے پتر نو جنم دین دیئے. فرمایا میں موت دے منہ دے اگے جا کے اور تینو جنم دیتا, ظالمان تمہیں دا قدر نہیں پایا. حضرت عمر فرماتے نے فرمایا پھر اسے تیری ماں نے 2 سال تک تینو دودھ پلایا, تو اس ماں دا کیا قدا کرنے پیا, اس ماں دے نال ایک دا سلوک کرنے پیا. اے نوجوان روئی جاندہ ہے پیا. اور میرے عمر دے تر دنیا حیران کے کیسا جناب سمجھان دا طریقہ حضرت عمر نے اپنایا ہے. اے نوجوان رو کے آندہ امیر المومنین پٹک گیا سا, میں نو احساس ہو گیا ہے میں نو معاف کر دے ہو, میں اللہ کو نمی توبہ کرنا وا. او نوجوانوں یار کدی انہاں گلاں نو سوچ لیا کر. اوے ماواں کولوں باتیں گھٹ ہو جایا کر دے میں, پر فٹافٹ جلال چ نہ آ جایا کر, فٹافٹ غصے چ نہ آ جایا کر. او اس ماں دا حیا کر لیا کر. اگے آؤ نظر کون میرا عمر, گلاں تے بڑیاں نے پر میں گل اختتام وال لے کے جانا وا. او
میرا عمر بڑیاں جرتاں والا. آج جناب والا اے حضرت عمر آج دا موقع آج کر کے فارغ ہوئے نا تے واپس آ رہے تے ایک جگہ تے میرے عمر نے ایسنا پڑھاؤ کیتا ہے. حضرت عمر نے پڑھاؤ کیتا ہے تے میں ایک گل اور تانوں دس دیاں. عمر بڑے روب والا سی پر دل کے خشیتاں بھی بڑیاں سن. میرے عمر دے دل دے اندر خوف خدا بھی بڑا سی. حضرت عمر اکثر راتانوے تے دوانو پتہ ہی ہے وے میرا عمر اکثر راتانو جناب سیر تے گشت کیتا کردا سی. حضرت عمر ایک رات دا ٹیم تے ایک جگہ تو لنگنے نے بے تے میرے عمر دے کناں دے اندر آواز بہ گئی انج لگ دے جویں کو تہجد دا ٹیم ہے تے اللہ پاک دیاں عبادتاں کردا ہے پیا. اللہ پاک دیاں عبادتاں کردے پیا تے نالے جناب والا قرآن پاک دیاں تلاوتاں پیا کردے. حضرت عمر تے رک گئے ٹھہر گئے. حضرت عمر رک کے قرآن پاک دی تلاوت سنن لگ پے. ادھر جناب والا قرآن دی تلاوت سن دیا اے نوجوان جڑا جناب قرآن دی تلاوت کردے پیا. حضرت عمر نے قرآن دیاں تلاوت سنیاں اے پڑھدا کی بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. اے جناب والا نالے قرآن دی سورت بڑی اگے قرآن پاک دی سورت سورہ طور شروع کر لیندہ ہے. پڑھدا کیے بسم اللہ الرحمن الرحیم والطور وکتاب مسطور. اے قرآن پڑھ دیاں جدوں جناب اینا جملیاں دے آیا نا ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع ما لہ من دافع. اے جناب والا اے بندہ پڑھی جاندہ ہے عمر تنہا کھڑا روئی جاندہ ہے پیا قرآن دی عزت نو پڑھ دیاں اے جناب ادھر نوجوان روندہ ہے پیا ادھر میرا عمر سن روئی جاندہ ہے پیا. ہائے ہائے اے دا مطلب ہے وے اے دا ترجمہ ہے وے کہ تیرے تے عذاب رب دا واقع ہو جائے گا. اللہ دی طرف عذاب پہنچایا جائے گا. جے جناب والا تو دنیا دی محبت مال دی محبت جناب والا اللہ دیاں نا فرمانیاں کرے گا. ادھر روایت دی اندر لکھی ہے حضرت عمر سن دیا اینا اللہ دا دل دی اندر ڈر آیا ہے کہ میرا عمر بے ہوش ہو کے تے گر گیا ہے زمین تے گر گیا ہے. ادھر جناب والا حضرت عمر میں تے تو تک پڑھیا لاہوریو میرا عمر 2 ہفتے تک بیمار رہا ہے. 2 ہفتے تک حضرت عمر سے ایک آیت دی وجہ تو دل تے ایسی کھولا لئیے اور میرا عمر بیمار ہو گیا ہے. ایڈی خشیت الہی ہے. گل سنے آندے ذرا بیان کرے آنے حضرت عمر حج دا موقع تیار ہے تے میرا عمر جناب ایک جگہ تے پڑاؤ کی دے رات دا ٹیم
ٹائم تے جناب چان نکلیا ہویا ہے حضرت عمر جناب انج رات نو لیٹ گئے ایک پتھر تے سر رکھیا ہویا تے پیارا عمر جا آسمان والے ویندا پیا تے ویندیاں چان تے نظراں پیاں چان جناب والا آہستہ آہستہ مدھم ہونا شروع ہو گیا چان جناب غروب ہون والے پاسے آ رہا ہے ادھر حضرت امیر المومنین انج اپنیاں سوچاں دے اندر جا رہے نے حضرت عمر اپنے آپ نال گل کر دینے پہ تے نالے اللہ پاک دے سامنے اپنے دل دیاں خواہشاں رکھ دینے پہ حضرت عمر فرماندے نے عرشاں والے کدی عمر دیاں طاقتاں بڑیاں سن ہن عمر آہستہ آہستہ کمزوریاں ملے آ رہے ہیں عمر دیاں طاقتاں جواب دیندیاں جا رہیاں نے اللہ عمر ہن آہستہ آہستہ پستیاں دی طرف آ رہا ہے عرشاں والے عمر دی ایک خواہش ہے عمر دی ایک تمنا ہے او جوانا انج دی تمنا پیدا کرنا او جوانا انج دی آرزو پیدا کرنا حضرت عمر رحمان اگے دعا کر دینے پہ ارماندے نے اللہ عمر زکنی شہادتن فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ جے کتے عمر دی خواہش پوری کر دے عرشاں والیا عمر تیرے گلوں شہادت دی دعا کر دیں اللہ شہادت دے دے تے اپنے نبی دے شہر دے اندر عطا کر دے ادھر دعاواں کیتیاں وقت لنگیا حضرت عمر مدینہ پاک آ گئے ٹائم لنگدا گیا لوگوں ویلا گزردا گیا تے میں تے انا دعاواں کیتیاں قبول ہو گئیاں حضرت عمر جناب والا ایک دن جناب فجر دا ٹائم غالباً 28 ذوالحج میں مختصر کر کے گل تواڈے سامنے رکھنی جانا 28 ذوالحج تے میرا عمر ہنج کرو نکلے آئے فجر دی نماز پڑھان واسطے نکلے نے مسجد نبوی تے فجر دی نماز پڑھان لگے نا حضرت عمر فرماندے نے اللہ اکبر نماز شروع کی ہے ادھر جناب والا ایک مجوسی بے ایمان ابو لولو دا نام ہے اے جناب منبر دے اولے ہو کے تے جھبیا اندھیرا سی اے نکلیا انہیں جناب دو داری خنجر دے نال حضرت عمر دے پیٹ دے اندر وار کر چھڑے آئے وار کی دینا حضرت عمر بلند آواز نال فرما دینا کتا میں نو کٹ گیا کتا میں نو کھا گیا کتے نے میرے تے حملہ کر چھڑے آئے ادھر جناب والا حضرت امیر المومنین او جرتاں والا آج دعاواں دا سمر باندھا ہے بیا آئے عمر میں تیری خواہش تو صدقے جاواں تے رحمان نے کی میں تیریاں خواہشاں پوریاں فرما دیتیاں نے ادھر جناب والا اے جڑا حملہ کرنے والا مجوسی بے ایمان ہے حملہ کر کے تے دوڑن لگا اے جناب ایک ساتھی نے اگے ہو کے نماز مکمل کی تیئے انہیں دوڑیا غالباً 17 دے قریب زیادہ کرام نو انہیں زخمی کر چھڑے آئے ادھر انہوں پکڑ لگے آئے دے چادر پا دیتی گئی انہوں پکڑے آئے بے ایمان نے اپنے آپ تے وار کر کے اپنے آپ نو جناب مار لیا قتل ہو گیا ختم ہو گیا مر گیا حضرت جناب عمر بے ہوش ہو گئے ہوش آیا حضرت عمر نو گھر پہنچایا گیا ہے حضرت عمر فرمان نے فرمایا میرے ساتھیو پہلا تے دسو میرے تے حملہ کرنے والا کون ہے مسلمان یا غیر مسلم ہے دسیا گیا تواڈے تے حملہ او فلاں مولولو مجوسی ہے غیر مسلم انہیں حملہ کیتا ہے حضرت عمر فرماتے ہیں الحمدللہ میرے تے حملہ کسی مسلمان نہیں کیتا